حکیم صاحب، پیار کب ہوا تھا آپ کو؟ او یار، اج دی گل اے، اج دی گل اے۔ 2 سال ہو گئے نیں پیار ہویاں سانوں۔ تو جب پیار ہو گیا تو آپ نے پرپوز کیسے کیا؟ میں اک دن ایہنوں کہہ دتا، "آئی لو you." اچھا۔ تے فیر ایہنے کہہ دتا، "آئی لو you to." صحیح بات۔ بس اگوں فیر میں ایہدی ماں نوں ہی بھگتیا 2 سال منان واسطے۔ تو پھر آپ ان کی امی سے بھی ملے؟ امی سے ملے، امی دے ترلے منتاں کیتیاں نیں۔ ایہہ بڑا مشکل کم ہویا اے، ایہہ اج دی گل نہیں اے، 2 سال ہو گئے نیں ایہدی ماں نوں مناندیاں۔ تو ایسے بندے کو تو کوئی راستہ نہیں دیتا، آپ کی امی نے بیٹی کیوں دے دی؟ بس امی نے اس لیے رشتہ دے دیا کیونکہ یہ خیال کرتے ہیں میرا۔ کس کا، آپ کا یا امی کا؟ امی دا وی خیال کرنے آں۔ سب کا خیال کرتے ہیں۔ ہاں جی، ایہہ ساسو ماں دے اک فون آئے تے میں نا آیا، ہنے آیا، ہنے آیا۔ تو ٹھیک ہے، تو پاؤں دباتے ہیں آپ کے یہ رات کو؟ نہیں، نہیں۔ ہالے پاؤں تک گل نہیں گئی۔ تو پاؤں تک جاؤ نا۔ اوہ تے آپے جڑ جاں گے یار، ہن کی کرنا، ہن ساہ وی تے لین دے، ہلے تے 4 دن ہوئے نیں۔ ہاں جی۔ گانا آندا تہانوں کوئی؟ نہیں، گانا نہیں آندا سانوں۔ تے ساہ کیویں آندا تہانوں، ساہ؟ ساہ آندا اے۔